You're a superhero. بسم الله الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ دنیا تے آ گئے سبحان اللہ سبحان اللہ دنیا تے آ گئے شاہ مدینہ دنیا تے آ گئے شاہ مدینہ پھردا پہ آئے سنیا دا سینہ پھردا پہ آئے سنیا دا سینہ خوشیاں منائے سرکار آ گئے سرکار آ گئے وہ جگہ ذکر کر دئی شان اللہ کئی بات ہے وہ جگہ ذکر کر دئی ارشاد اللہ جگہ ذکر کر دئی ارشاد اللہ جگہ ناز اٹھاوے فرشاد اللہ جگہ ناز اٹھاوے فرشاد اللہ او دے گیت گائے سرکار آ گئے سرکار آ گئے دنیا تے آ گئے شاہ مدینہ پھردا پہ آئے سنیا دا سینہ خوشیاں منائے سرکار آ گئے سرکار آ گئے ہر دل رکھیے ہر دل رکھیے گلیاں سجا کے ہر دل رکھیے گلیاں سجا کے کل مومنا دے گھر گھر سبحان اللہ ہر دل رکھیے گلیاں سجا کے کل مومنا دے گھر گھر کے جا کے چھٹیاں لوائے سرکار آ گئے سرکار آ گئے او میلاد بدعت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 2 منٹ پہل دیئے میلاد میلاد بدعت سارے دیکھیں او میلاد بدعت جو ہے آخرالا میلاد بدعت جو ہے آخرالا تیرے آدھے کریے اس دا مقالا تیرے آدھے کریے اس دا مقالا ان کو حق رسائے سرکار آ گئے سرکار آ گئے او درسان دے اندر او درسان دے اندر ریاں چھولے کھانا او درسان دے اندر ریاں چھولے کھانا جنو جفراہودا مانا نہیں آدھا دیکھوا پڑھائیے سرکار آ گئے سرکار آ گئے او پردے ہوئے ناتا آخری شیر بھائی او پردے ہوئے ناتا بنیے جہاں تو پردے ہوئے ناتا بنیے جہاں تو چم چم کے ساجد سونے دینا تو چم چم کے ساجد سونے دینا تو اکھیاں کے لائے سرکار آ گئے سرکار آ گئے او دنیا تے آ گئے شاہ مدینہ پھردا پہ آئے سنیا دا سینہ نعرہ تکبیر نعرہ رسالت جشن میلاد مصطفیٰ ماشاءاللہ
دوستان محترم خوبصورت ادیب کو بند کرو، آواز کرو، سادہ کرو، سادہ خوبصورت انداز